پی ایس ایل دا بھرواں میلہ اسلام آباد یونائیٹڈ دی جت نال مک گیا۔ پورے ٹورنامنٹ وچ دلچسپ مقابلے ہوئے تے کھڈاری اپنی اپنی ٹیم دی جت لئی جان لڑاؤندے رہے۔ سب توں اہم گل بابر اعظم دا مسلسل سکور کرنا تے اوہناں دی تھاویں قومی ٹیم دے کپتان بنائے گئے شاہین شاہ آفریدی دی بھیڑی پرفارمنس سی، جیہدے اتے مسلسل بحث چل رہی اے۔ انج ای عماد وسیم ولوں آخری دو میچاں دا کھیڈ وی سراہن جوگ رہیا۔ پی ایس ایل جتھے پاکستانیاں دا سب توں وڈا تفریحی میلہ اے، اوتھے ای پی ٹی وی نوں ایہدے رائٹس نہ ملنا وی کسے سوالیہ نشان توں گھٹ نہیں۔ پی ایس ایل نوں پرائیویٹ چینلاں تے اے سپورٹس تیکر محدود رکھ کے اوہناں کروڑاں لوکاں نال زیادتی کیتی گئی جو باقاعدگی نال پی ٹی وی دا ماہانہ فیس نما جرمانہ تاں بھردے نیں، پر اوہناں دی کیبل تیکر رسائی نہیں۔ ایہدے ذمہ داراں توں ضرور پچھ گچھ ہونی چاہیدی اے کہ اوہناں اپنی بوٹی دے لالچ خاطر پوری قوم دے شوق دی مجھ کیوں ذبح کیتی۔